رمضان شریف دی آمد میاں محمد بخش صاحب رحمت اللہ تعالی علیہ دے دعائیا اشعار دے نال اسی رمضان شریف دا آغاز کرنے ہیں. رحمت دا می پا خدایا تے باغ سکا کر ہریا بوٹایا امید میری دا کر دے میوے پریا کہ مٹھا میوا بخش اجہا تے قدرت دی گھت شیری جو کھاوے روگ اس دا جاوے کوئی دور ہووے دلگیری تے وڈیاں میرا والیا سایاں وڈیاں شاناں والیا سایاں تے رب غریب نواز اپنے فضل کرم تھی